مومن دی زندگی بھی آلہ، مومن دی موت بھی آلہ تے مومن دا حشر بھی آلہ. کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام. کسے نال وفا نہ کیتی اس دنیا بے اعتباری، نہ محبوب رہا اتھے کوئی نہ کسے دی سرداری. اتھے کسے دے پیر نہ لگے سب ٹر گئے وارو واری. آزم اتھے دل نہ لاویں نہیں تا روسیں ٹر دیواری. اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمایا کل من علیہا فان، کہ اس کائنات دی ہر شے تے فنا آمنی ہے، ہر شے فانی ہے، ہر چیز فانی اور ہر چیز بے باقی. اسے دنیا دے کسے چیز نو بھی ثبات نہیں الا وجہ ربی کا ذو الجلال والاکرام. لیکن باقی کس نے رہنا ہے؟ رب کائنات دی ذات نے باقی رہنا ہے. اللہ رب العزت نو بقا ہے. اللہ رب العزت ہمیشہ تو ہے اور ہمیشہ رہنا ہے، لیکن باقی ساری چیز نو فنا ہے. موت تے مومن نو بھی آمنی ہے، موت کافر نو بھی آمنی ہے، لیکن کافر اور مومن دی موت دا فرق یہ ہے کافر دی دنیا بھی برباد ہے، کافر دی موت بھی اکارت ہے، کافر دی قبر بھی غلط ہے، کافر دا حشر بھی غلط ہے. لیکن جڑا مومن ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے ایمان گھناون والا ہے، اس دی اے زندگی بھی اچھی ہے. اور میرے مصطفیٰ کریم فرمایا کہ الموت تحفۃ المومن، کہ مومن واسطے موت تحفہ ہے. اے موت مومن دا تحفہ ہے. اور دوسری حدیث پاک دی وچ میرے پیارے مصطفیٰ کریم نے فرمایا کہ الموت جسر یوصل الحبیب الی الحبیب، موت ایک پل ہے جیڑی حبیب نو حبیب دے نال ملا دے. اگر ایک بندے نے دریا دے اس کنارے کھڑے ہو کے دوسرے کنارے ونجنا ہے، اس دوسرے کنارے ونجن واسطے اس نو پل چاہیدا ہے، اس نو ایک ذریعہ تے واسطہ چاہیدا ہے. اس کنارے کنو میں دوسرے کنارے ونجاں، اس نو پل آہدے نے اور پل دے ذریعے ونج سکدا ہے. لیکن میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے دنیا دوتے اللہ اور اللہ دے رسول دی ذات نو من گدا ہے، مسلمان بن گیا ہے، ایمان حاصل کر گدا ہے، جس ویلے اس نو رب دی ملاقات دی ضرورت ہونی ہے، رب نال اس نے لقاء کرنی ہے، تے اس نو کس ذریعے نال ہونی ہے؟ موت دے ذریعے نال. اور جس نے زندگی دے وچ اپنی زندگی دا ہر لمحہ اللہ اور اللہ دے رسول دی یاد وچ گزار دیتا ہے، ایمان گناون تو بعد اللہ اور اللہ دے رسول دی تابع فرمانی دے وچ زندگی گزاری ہے، تے اس دی کمال، اس دا درجہ اور مرتبہ کیا ہے کہ ایک اللہ دا پیارا بندہ ایک دریا دے کنارے لوگاں دے کپڑے دھوندا کھڑا ہے، جہاں دا نام ہے خواجہ عبد الحکیم. ظاہراً دھوبیے لوگاں دے کپڑے دھوندا ہے، لوگاں دے کپڑا دی میل کٹدا ہے، لیکن ایک کہنوں پتہ نہیں دلاں دی میل بھی ختم کر دیندا ہے. چنانچہ کپڑے شوآ شو کر کے دھوندا پیا ہے. ہندوؤں دی بارات آئی ہے، ہندوؤں دی بارات آ کے آدھی ہے بزرگو اساں اس دریائے راوی دے دوجے کنارے ونجنا ہے، کوئی پل دا پتہ دساؤ. انہوں نے فرمایا اچھا پل تانوں چاہیدا ہے. انہوں نے کول ایک لمبا سارا کپڑا ہے، انہوں نے پانی دوتے کپڑا بچھائے آ کے پل تیار ہے چلے جاؤ. انہاں ہندوؤں نے آکھا ہے تو بزرگ ہے، عمر تیری کافی ہے، تو مذاقاں کریں دیں، تیری عمر نہیں مذاق کرن دی. آپ نے اپنے ڈاند نو آکھا ہے جائے ڈاند دوتے کپڑے لد کے گھنا دیاں، ڈاند نو آکھا ہے اے تے کافرن، اے تے بے ایمانن، انہاں نو یقین کوئی نہیں، تے ایک اللہ دے بندے دا ڈاند ہے، انہاں نو چل کے دکھا دے. تو ڈاند لگا بھی گئے، واپس ہی آئے، ایک پانی دا قطرہ بھی کھور نال نہیں لگا. کس ویلے انہوں نے اے ویکھا ہے تے ہندو سارے دیکھ کے حیران ہوئے. انہوں نے آکھا اچھا
ਇਹ ਤਾਂ ਬੜੀ ਅਜੀਬ ਗੱਲ ਏ और असां पहली दफा ॾिठी है। इवें करो तुहाडी करामत देख के सारा दिल चाहता है असां भी दायरा इस्लाम ही दाखिल थियूं। सारी दी सारी बारात ख्वाजा अब्दुल हकीम दे वास्ते नाल दायरा इस्लाम ही दाखिल हो। इस वास्ते किसी ने क्या है कि जिंदगी दे विच अगर प्यारे मुस्तफा करीम दे इसमें गरामी दी ताजीम कीती है, ताजीम जिसने की है मोहम्मद के नाम की, ताजीम जिसने की है मोहम्मद के नाम की, अल्लाह ने उस पे आतिशे दोज़ख हराम की। और ये मौत मोमिन दे वास्ते तोहफा है, मोमिन दे वास्ते हसरत नहीं, मोमिन दे वास्ते अफसोस नहीं, मोमिन दे वास्ते तोहफा है। क्योंकि मौत तो बाद मोमिन अपने रब्बे कायनात दे अनवार व तजल्लियात दी ज़ियारत करता है। और सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि हजरत सैयदना अब्दुल्ला इब्ने उमर रदी अल्लाह ताला अन्हुमानु क्या फरमाया, कुन फिद दुनिया का अन्नका गरीबुन औ आबिरु सबीलिन औ कमा काल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऐ अब्दुल्ला इब्ने उमर, इस दुनिया दे विच तैं जिंदगी किवें गुजारनी है? क्या महल्लात बनावने, क्या तैं जमीना खरीद करनी, क्या तैं कारखाने बनावने, क्या तैं बहुत बड़ा जमींदार सलामना है? नहीं, बल्कि दुनिया दे विच इवें जिंदगी गुजार जिवें अजनबी बंदी जिंदगी गुजारदा है। जिवें अजनबी बंदा किताई दिल नहीं लैंदा, अपने वतन कान उंदी छिक होंदी है कि मैं जल्दी अपने वतन नूं पहुंचा, इवें जिंदगी गुजार। और आबिरो सबीलिन, या राह चलदा मुसाफिर बन के, इवें राह ते चलण वाला मुसाफिर राह ते कैशा नाल दिल नहीं लैंदा, उंदा तांग होंदी है मैं घर पहुंचा, घर वाला कन पहुंचा, तेला जिंदगी इवें गुजार। और मुसलमानां नूं जिंदगी गुजारन दा मेरे प्यारे आका ने ये तरीका दसा। दूसरी हदीस पाक सुनो, हजरत अब्दुल्ला इब्न उमर रदी अल्लाह ताला अन्हुमा ने फरमाया कि मैनू प्यारे आका ने क्या फरमाया, इज़ा अमसैता फला तंतज़िर सबा। ऐ अब्दुल्ला इब्न उमर, शाम ये कर पा गिने तो सुबह दा इंतजार न कर, हो सकता है सुबह तू पहले इंतकाल कर वने। ए हर साह दा पता नहीं ए साह आए दूजा आवे या ना आवे। इज़ा अमसैता फला तंतज़िर सबा व इज़ा असबहता, जिस वेले तू सुबह करें, फला तंतज़िर मसा, जिले सुबह करें तो शाम दी इंतजार न कर। खुज़ मिन सेहते का ले मर्दे का, जिस वेले तू सही होवे तो अपनी मर्ज दा फिक्र कर, जिस वेले तू जिंदा होवे तो मौत दा फिक्र कर, क्योंकि जिंदगी दे विच अपनी मौत दे वास्ते सामान बना। सुभान अल्लाह। ये मेरे आका ने प्यारे प्यारे उसूल अता फरमाए, क्यों कि ये जिंदगी फानी है। आओ मैं एक वली कामिल दी गल थानू सुनावा, जेड़ा पहले बादशाह है, इस रियाया दुते ओ हुक्मरानी करदा है। नाम उदा क्या है? हजरत इब्राहिम बिन अदहम शाह बलख। हजरत इब्राहिम बिन अदहम अपने महल दे विच बैठा है, उन्हां दे सीरत निगार आ देन, अपने महल दे विच बैठा है ते एक बजुर्ग आए सफेद कपड़ा वाला, महल दे विच आके ते देदा है महल नू इडिया दे, आदा ये सराह मैनू चंगी नहीं लगी, ये सराह मैनू चंगी नहीं लगी। शाह बलख ने आखा है इसनू आखो ये सराह नहीं, ये बादशाह दा महल है। उस बंदे ने आखा है बादशाह तू पुछो ते तू पहले थे कौन आई? उसने आखा जी मेरा अब्बा आई। आके उस तू पहले कौन आई? आके ऊंदा अब्बा आई। आके उस तू पहले कौन आई? आके ऊंदा अब्बा आई। आके उस तू पहले, आके उस तू पहले ऊंदा अब्बा। आके जिथे इतने बंदे आके लंघ गए सराह नहीं तो और क्या चीज है। बस ऊंदे दिल दी कैफियत तब्दील हो गई है, दिल दे विच इनकलाब आ गया है। रात नू वक्त सुत्ता है, रात नू सुत्ता है, महल दी छत उत्ते अद्धी रात नू कह दे भजन दी आवाज आई। आवाज रीती है भजन वालिया क्यों पे भजदा है, कौन है? आवाज उन्होंने जवाब दिता है कि मैं इस वास्ते भजदा पिया, मेरा उठ गुम थी गए, मैं तलाश वदा करे। बादशाह ने आखा है अकल कर कुछ, उठ महल्ला दी छत उत्ते मिलदे, उठ तो जंगलों दे विच मिलदे। उसने जवाब क्या दिता है? उसने आखा वाकई उठ अगर महल दी छत ते नहीं लभदे तो अल्लाह भी नरमो नाजुक बिस्तरा ते नहीं मिलता। अल्लाह की तलाश अगर करनी है तो वो भी नरमो नाजुक बिस्तर ते नहीं होंदी, बल्कि उसके वास्ते मुजाहिदे रियाजात और उनके वास्ते कोशिश करनी पौंदी है। सुबह उठे, दिल दी दुनिया तब्दील है, शाही छोड़ दी है,
اور شاہی محل چھوڑ دیتا ہے، ایک انتہائی گدڑی پا کے تے جنگل دے وچ نکل گیا ہے. کافی عرصہ گزرا ہے. ایک دیوار وہ حضرت ابراہیم بن ادہم جڑا بادشاہ وقت ہے او ایک سوئی نال اپنی گدڑی سیندا بیٹھا ہے. ندی دے کنارے تے بیٹھا ہے. ایک بندہ گزرا ہے، اس نے آکھا ہے ابراہیم بن ادہم تا نہیں تو؟ آکھے ہاں میں ابراہیم بن ادہم ہاں. آکھے تو تا ایک وقت دا بادشاہ ہمیں؟ ہاں بالکل میں بادشاہ ہاں. اچھا اے دسا بادشاہی دا ویلا چنگا ہے یا ہن چنگا ہے؟ کتنا بہترین سوال کیتا ہے سانو جھنجھوڑن واسطے. او کیڑا ویلا اچھا ہے؟ اس نے آکھا میں تمہیں دساواں وقت کیڑا اچھا ہے. میرے کول بہے. وہ کول بہے گیا ہے. اس نے سوئی ندی دی وچ سٹ گتی ہے. اس نے آکھا مچھلیو میری سوئی گناؤ. سبحان اللہ. ہر مچھلی دے سر کڈا ہے اون دے منہ دے وچ سونے دی سوئی ہے. سونے دی سوئی ہے. آپ نے فرمایا میں نے سونے دی سوئی نہیں چاہیے، میں نے اپنی سوئی چاہیے. ایک مچھلی نے سر کڈا ہے، او سوئی واپس کیتی ہے. انہوں نے جواب دیتا ہے اے سوال کرن والے دیکھ جس ویلے میں بادشاہ ہمی میری حکومت اے انساناں دے جسماں تے ہائی، ہن میری حکومت مینوں رب نے جڑی عطا کیتی ہے پوری کائنات دے دلاں دے. آکھو جیڑا اس دنیا دی فانی ہومن نو سمجھ کے اللہ اور اللہ دے رسول دی اطاعت کریندا ہے، اللہ اور اللہ دے رسول دی فرما برداری کریندا ہے، رب اور رب دے رسول دی اطاعت کر کے زندگی گزاردا ہے، رب انہوں کیڑی حکومت رہندا ہے؟ ہر مخلوق دے دل دے تے اون دی حکومت ہوندی ہے. خواہ انسان ہے، خواہ حیوان ہے، خواہ پرندے اڑدے بدن، خواہ سمندراں دے وچ مچھلیاں ہیں، انہاں دے دلاں دے تے اس دی کیا ہے؟ حکومت ہے. کیا کیوں حکومت ہے؟ اس واسطے کہ او اللہ اور اللہ دے رسول دے فرمان دے مطابق پہ زندگی گزار رہے. اور آؤ موت دا بھی فرق ہے. اے میں عرض کیتا ہے مومن دی موت. مومن دی موت جس ویلے ایک بندہ کہیں دوست کو ویندا ہے، او دوست ایک تحفہ لیندا ہے کہ تو میرے کو لائے اے تیرے واسطے تحفہ ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمائیں جس ویلے ایک بندہ مومن انتقال کرتا ہے اور رب کائنات دی بارگاہ چ حاضر ہوندا ہے، رب بھی اونوں ایک تحفہ دیندا ہے. آکو اسا بندے ہیں نا، بندہ دا تحفہ تا عاجز ہونا ہے، بندہ دا تحفہ تا فانی ہونا ہے، بندہ دا تحفہ تا ناتواں ہونا ہے. لیکن رب کائنات جڑے سارے بادشاہاں دا بادشاہ ہے اور ان اللہ علی کل شیء قدیر ہے، اس دا تحفہ کیڑا ہونا ہے؟ میرے پیارے محبوب پاک صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ تعالیٰ فرمائندا ہے اے میرے پیارے محبوب دا غلام یا غلامہ تیرا انتقال ہوئے اور تینوں پہلا تحفہ اے دیتا ویندا ہے جنہاں لوگاں نے تیری نماز جنازہ پڑھی ہے انہاں سارا نو سب بخش دیتا ہے. سبحان اللہ. اے پہلا تحفہ. اور جہندا پہلا تحفہ اے ہے رب کائنات اونوں قبر دے وچ کتنے تحفے عطا کرسی. سبحان اللہ. دیکھو اس دنیا دے وچ اساں سیاسیاں نال رابطہ قائم کریندے ہیں، اساں وڈے بندہ نال، وزیراں نال، مشیراں نال. کیوں بھئی اگر کوئی مشکل تکلیف آئی تے اے ساری پشت پناہی کرے سن. لیکن جیڑا اللہ نال لو لیندا ہے او کہیں وزیر نال لو نہیں لیندا، او کہیں مشیر نال لو نہیں لیندا. جہندی تعلق اور جہندا رابطہ رب اور رب دے رسول نال ہے او دنیا دار نال نہیں لیندا. آکھو جلے قبر دے وچ بندہ ویندا ہے اور قبر دے وچ او ونج کے اندھاری کوٹھڑی دے وچ او آدا ہے بھی دنیا تا میرے بڑے بڑے خان تے پٹھان تے آوان تے جام وزیر منسٹر بیرسٹر میرے دوستان آدیان اگر کوئی تکلیف آئی اساں جو موجود ہے آج تا مینوں سکی اولاد قبر دفن کر کے واپس چلی گئی. جس ویلے وہ یہ خیال کرتا ہے قبر دے وچ ایک نورانی شعاع نکلتی ہے اور نورانی شعاع نکلتی ہے تے او قبر دے وچ سمن والا جے میرے آقا دا غلام ہے. میرے پیارے مصطفیٰ کریم فرمائیں جتھے تیرا کوئی کونی، جتھے تیری سکی اولاد تیرا اے واسطہ تے تعلق ختم کر گئی ہے اتھے محمد کریم جو موجود ہے. اس واسطے کسی نے کیا خوب آکھا ہے قبر میں سرکار آئے تو میں قدموں پہ گروں، قبر میں سرکار آئے
تو میں قدموں پہ گروں اور فرشتے مجھ کو اٹھائیں تو میں ان سے یوں کہوں اے فرشتوں میں اس پائے ناز سے کیوں اٹھوں مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے میں تے موت قبولی سے واسطے کیتی ہے کہ پیارے آقا دا چہرہ دیکھن واسطے شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ کون عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ کہ جیڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گنبد خضرا دے سائے دے تلے بہ کے حدیث دا سبق دے دین سبحان اللہ آکھو او کتنی قسمت والا جوان ہے جیڑا ہے بھی میرے آقا دے خاندان دے وچوں پڑھیندا بھی میرے آقا دا فرمان بیٹھا ہے تے کتنا پڑھیندا بیٹھا ہے میرے پیارے آقا دے گنبد خضرا دے سائے دے تلے سبحان اللہ میرے پیارے آقا نے فرمایا عبدالحق جاؤ ہندوستان دے وچ جا کے میرے علم حدیث دا پرچار کرو عرض کیتا یا رسول اللہ آرڈر دی تعمیل تے ضرور ہو سی لیکن خواہش ہے کیڑی کہ پڑھیندا تے میں حدیث پاک ہاں تے میں گنبد خضرا دے سائے تلے پڑھا کے گنبد خضرا دی زیارت بھی کرے نہ حدیث ہی پڑھانا تے ہندوستان ون کے گنبد خضرا دی زیارت تے نہیں ہونی میرے پیارے آقا نے کیا فرمایا ہے میرے مالک و مختار آقا نے کیا فرمایا پیارے آقا نے فرمایا عبدالحق ہندوستان جا کے میرے علم حدیث دا پرچار کرنا تیرا کام ہے ہر رات زیارت کراؤنا مصطفیٰ دا سبحان اللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے میرے پیارے آقا تے ہر وقت زندہ ہی نہیں لیکن آنکھ دیکھن والی چاہیے جیڑے آدن پیارے آقا مر گئے آکھو انہاں دا دل مر گیا ہے انہاں دی آنکھاں مر گئیں اگر کہیں دی اکھ زندہ ہے عشق مصطفیٰ دی اینک لائی ہوئی ہے تے میرے پیارے آقا دا ہن بھی دیدار ہوندا ہے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ او جوان جنہاں نو ایک واری نہیں دو واری نہیں 70 واری یا 72 واری میرے آقا نے جاگدیاں دیدار کرایا سبحان اللہ اور علامہ بغدادی آلوسی روح المعانی تفسیر روح المعانی چ لکھ دین ایک ولی کامل جنہاں دا نام ہے ابو العباس مرسی او کیا دین کہ میں ہر لمحہ پیارے آقا دی زیارت پہ کرنا جیڑے لمحہ زیارت نہ کر سنگا اس لمحہ میں اپنے آپ نو مسلمان بھی شمار نہ کرنا او عاشق بھی ہیں تے میرے پیارے آقا دی نوازشات اپنے عاشقاں تے ہن بھی موجود ہیں آکھو نبی کریم صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دا غلام اون دی زندگی بھی بہتر اون دی موت بھی بہتر تے اون دی قبر بھی بہتر اور جس ویلے میرے پیارے مصطفیٰ دا غلام قبر دے وچ اے پہچان کر گندا ہے فرشتے پوچھ دین ایک اور گل بھی تانوں عرض کیتی بنا علامہ فرید الدین عطار جنہاں کتاب لکھی ہے پند نامہ اسالے درس نظامی دے وچ پڑھایا ویندا ہے سکولاں چ نہ کالجاں چ نہ درس نظامی دے وچ دینی مدارس وچ پڑھایا ویندا ہے او فرماندے کہ جویں بندہ ایک ستا پیا ہوے نا ستا پیا تے خواب دیندا ہے او کیا دیندا ہے خواب دے وچ دیندا ہے بھی میں اتنا زمیندار بن گیا اتنا کارخانہ دار بن گیا اتنے میرے نوکرین اے میرا حکم چلدا پیا ہے اے نوکر اتنے کام پہ کریں دین سارا خواب دے بڑا خوش تھیندا ہے میں بڑا امیر بن گیا لیکن جویں ہی اکھ کھل دی ہے سب کچھ ختم اکھ کھلی تے سب کچھ بھائی کوئی شے ہے ہی کوئی نا علامہ فرید الدین عطار فرمیندے میاں تو نیندری چے بھاویں جو تو جاگدا ودا ہے لیکن نیندری چے اے تیریاں زمیناں اے تیریاں جائیداداں اے تیرے سارے کارخانے اے نیندرن جس ویلے تو مرسے حقیقت وچ اکھ تیری اس ویلے کھلسی اے ساریاں چیزاں دے مالک بے بن ویسن تو ہتھوں خالی ویندا پیا سی اور جس ویلے ہتھوں خالی ویندا پیا سے معلوم ہویا کہ اے جاگنا نیندرے تے جیڑا انتقال کرنا ہے او حقیقت دے وچ جاگنا ہے لیکن عاشق رسول فرمائندن اے زندگی سارے واسطے اندھیرا ہے کیوں جو سرکار دی زیارت نہیں ہوندی جس ویلے انتقال ہو گیا پیارے آقا دی زیارت ہوئی او سارے واسطے نور ہے موت سارے واسطے کیا ہے نور ہے اس واسطے غلام مصطفیٰ قبر دی وچ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زیارت کردا ہے تے وقت جڑے فرشتے غلام مصطفیٰ کو لاندن مومن کو لاندن عام تقریرن تساں اے سن دیو کہ منکر تے نکیر آندن اے منکر تے نکیر مومن واسطے نہیں آندے منکر تے نکیر کافر واسطے آندن ڈراونی شکل بنا کے آون والے لیکن جڑے پیارے غلام مصطفیٰ واسطے آندن مبشر تے بشیر ہوندن جنت دی بشارت دیون آندن سبحان اللہ اس واسطے
او فرشتے آدن میاں اس تا سرکار دی پہچان کر گئی دی اینو تا پتہ ہے میرے پیارے آقا دا ہونی میں کرو اینو زمین دوتے سماما دی ضرورت کوئی نہیں افرشو لہو فراشم من الجنہ این دے تلے جنت دا فرش بچھا دے اور این دی قبر دی بھی جنت دی کھڑکی کھول دے وہ آخ دے ایک کھڑکی کتنے تک کھلی راسی وہ آخ دے قیامت تک ایک کھڑکی کھلی راسی ٹھنڈی ہوا آندی راسی جنت دی خوشبو آندی راسی آکو مومن دی موت آلہ ہے یا کوئی نہ مومن دی زندگی بھی آلہ مومن دی موت بھی آلہ تے مومن دا حشر بھی آلہ